شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له لا ند له ولا جد له لا مثل له ولا مثال له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد دو لفظ ایسے ہیں جڑے انسان ہوں زندگی کے اندر بہت زیادہ متاثر کر دیں بلکہ ہر آدمی انہاں دو لفظاں واسطے ساری زندگی کوشش کرتا رہتا ہے۔ ایک لفظ وہ ہے
جس کو انسان بچن کی کوشش کرے. دوجا لفظ وہ ہے جس کو حاصل کرنے کی کوشش کرے. انسان کی ساری زندگی اسے کوشش ہے کہ اس لفظ کو لوگ بچ جان تے اس دوجے لفظ کو حاصل کریں. وہ دو لفظ کہڑے؟ ایک لفظ نقصان، دوجا لفظ ہے نفع. نقصان کو لوگ بچن کی کوشش کرتا رہتا ہے تے نفع نو حاصل کرنے کی کوشش. ساری زندگی اسے کوشش کے اندر اسے دوڑ دھوپ گزر گئی. نقصان کو لو بچ ونجا کہ صورت چیز چاہے تھوڑا نقصان ہے یا زیادہ ہے انسان نو برداشت نہیں. تے نفع یہ حاصل کر کے نہ چاہے تھوڑا نفع ہے یا زیادہ ہے. لیکن جدر نقصان دا لفظ آندا ہے نا یا آدمی سندا ہے تو فوراً دنیا دے نقصان دی طرف ذہن جاتا ہے. نفع دا لفظ سندا ہے تو دنیا دے نفع دی طرف ذہن خیال جاتا ہے. اگر کوئی آدھا نا نقصان آ گئے مقصد لوگ یہ سمجھے دن بھائی دنیا دے وچ کوئی نقصان آ گیا، مال دا نقصان، جائیداد دا نقصان، صحت دا نقصان، اولاد دا نقصان. فوراً ذہن کس پاسے جاندا ہے؟ دنیا دے نقصان دی طرف. تے نفع دا لفظ آندا ہے تاں بھی انسان دا ذہن دنیا دے نفع دی طرف. بہت ہی قلیل لوگ ہیں جنہ دے ذہن چ کدی کدی آخرت دا بھی نقصان آ جاتا یا آخرت دا نفع آ جاتا. ہائے آخرت دے وچ نقصان نہ ہو جائے، آخرت دی زندگی دا گھاٹا نہ ہو جائے. بہت کم لوگ ہیں، ورنہ ہر آدمی جدڑ بھی نقصان دا لفظ سن سی مراد دنیا دا نقصان گن سی، نفع دا لفظ سن سی مراد دنیا دا نفع گن سی. یہ تو بڑی یقین والے لوگ، معرفت والے لوگ جنہ دا دل روشن ہو، دل دے اندر دل دے وچ روشنی ہوئے، اجالا ہوئے، چاننا ہوئے، انہاں دے سامنے جدن گھاٹے دا لفظ آندا ہے تا فٹ انہاں دا ذہن آخرت دے گھاٹے. عادل شالا اللہ آخرت دے گھاٹے تو بچا، آخرت دے نقصان تو بچائے. نفع دا لفظ آندا ہے تا فوراً اللہ دے سامنے ہاتھ اٹھ جان، اللہ آخرت دا نفع دے، آخرت دی کامیابی دے، آخرت دا منافع دے، آخرت دا فائدہ. یہ تو سوچ دی گل ہے نا، ذہن دی گل ہے. چونکہ حقیقت دے وچ اساں گھاٹا سمجھے ہی دنیا دا گھاٹا، آخرت دا گھاٹا سمجھے ہی کوئی. نفع ہی سمجھے ہاں تو دنیا دا نفع ہے یار، آخرت دا کیا نفع. چونکہ دنیا دی اہمیت ہے لہذا گھاٹا بھی دنیا دا سمجھے آ جاتا ہے، نفع بھی دنیا دا سمجھے. اللہ نے لوگ انہاں دا ذہن فوراً کدے جاتا ہے آخرت والے پاس. آدھے نا ایک ٹوکری والا بازار دے وچ وہ ٹوکری مالٹیاں دی سنگتریاں دی سر تے چاہ کے تے سنگترے ودا ویچیندا. تے عام ویچن والا دی عادت ہوندی ہے او آواز لا رہے
وہ آواز لا رہے چنگے سنگترے لے لو، چنگے سنگترے، چنگے سنگترے لے لو، بڑے اچھے سنگترے، بڑے عالی شان سنگترے، سنگترے لے لو۔ وہ ایک اللہ والا اس دے کنہ تے آواز پہنچی جڑا دئی چنگے سنگترے، اس دے دل دے تے اتنا اثر ہویا جو بے ہوش ہو گیا۔ لوگ جمع ہو گئے، کوئی تلیاں ملن لگ گیا، کوئی جناب پانی منہ چ پاون لگ گیا۔ بھائی اس بزرگ نو کیا ہو گیا؟ اچانک بے ہوش ہو کے گر گیا۔ کچھ ٹائم دے بعد اس نو افاقہ آیا، لوگاں پوچھیا اوے اللہ دا بندہ کیا ہو گیا تینوں، کیا مسئلہ بن گیا، کیوں بے ہوشی آ گئی تیرے اتے؟ وہ آکھن لگے اور تا کوئی وجہ نہیں، نہ کوئی مینو مرض ہے نہ کوئی بیماری ہے، مینو تو اس آدمی دی نصیحت میرے دل دے اتے اثر کر گئی، اس آدمی دی نصیحت میرے دل تے اثر کر گئی۔ سوچ سوچ دی گل ہے، ذہن دی گل ہے۔ وہ تو اپنے سنگترے بندہ بھی چیندا تے آدھا چنگے سنگترے، اس دا خیال گیا آخرت دی، یعنی جڑے چنگے سنگ لگ گئے وہ تر گئے، جڑے چنگے سنگ لگ گئے اچھے لوگاں دی صحبت وچ آ گئے، اچھے لوگاں دی سنگت وچ آ گئے، اچھے لوگاں دے نال رل گئے، وہ تر گئے، چنگے سنگ ترے۔ بڑی زبردست اس نصیحت کیتی ہے تے میرے اتے اتنا اثر ہویا ہے کہ میں برداشت نہیں۔ اے ہوندی ہے سوچ۔ لہذا نقصان حقیقت دے وچ دنیا دا نقصان نہیں، حقیقت دے وچ اصل نقصان آخرت دا نقصان ہوتا ہے، اور دنیا دا نفع اے کوئی نفع نہیں، اصل نفع ہے تو آخرت دا نفع۔ دنیا دا کیا نفع تے دنیا دا کیا نقصان؟ دنیا دا نقصان یہ ہے جو ایک پاسے نقصان آسی تے دوجے پاسے نفع آئے، ایک پاسے نفع آئے گا دوسرے پاسے نقصان بھی آ جائے گا، یا نقصان آیا ہے تو ایک سال نقصان ہویا ہے دوجے سال اس دی تلافی ہو گئی ہے، لوڑا اللہ نے دے دیتا۔ تو دنیا دے اندر نفع بھی آندے رہندے، نقصان بھی آندے رہندے، نفع آ کے ختم ہو جاندے، نقصان بھی آ کے ختم ہو جاندے، ہمیشہ نہ نفع رہندا ہے تے ہمیشہ نہ نقصان رہندا ہے۔ اصل چیز ہے جو آخرت دا جڑا نفع ہے وہ ہمیشہ دا نفع ہے تے آخرت دا نقصان ہی ہمیشہ دا نقصان۔ آخرت دا نقصان بہت ڈاڈھا نقصان ہے تے آخرت دا نفع ہی بڑا اعلیٰ نفع۔ اس واسطے اللہ پاک نے قرآن پاک دے اندر جتھے بھی نقصان دا ذکر کیتا ہے نا، وہ دنیا دے نقصان دا ذکر نہیں کیتا، آخرت دے نقصان دا ذکر۔ جتھے بھی کامیابی دا ذکر ہویا ہے، جتھے بھی خیر دا ذکر ہویا ہے، جتھے بھی نفع دا ذکر ہویا ہے، اللہ نے آخرت دے نفع دا ذکر۔ کیوں جو اللہ دے نزدیک دنیا دا نقصان کوئی نقصان نہیں، دنیا دا نفع کوئی نفع نہیں۔ اللہ نے فرمایا تساں تو آدھے ہو نا دنیا دا گھاٹا آ گیا، تے کئی وہ بھی لوگ ہوندے جو دنیا دا گھاٹا برداشت نہیں کر سکتے، ہارٹ اٹیک ہو گیا، مال وچ گھاٹا آیا، تجارت وچ گھاٹا آ گیا، دکان وچ گھاٹا آ گیا، اتنا صدمہ، اتنا غم، اتنا افسوس ہویا کہ اس کو برداشت بھی نہ کر سکیا تے ہارٹ اٹیک دنیا تو ہی چلا، یا بیمار ہو گیا، یا ذہنی توازن کھو بیٹھا، اتنا گھاٹا آ گیا۔ دنیا دے گھاٹے نو تو اسا اتنا محسوس کر دیں تے آخرت دے نقصان دی پرواہ ہی نہیں۔ اللہ فرماندا ہے بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی۔ اے انسانو تساں دنیا دی زندگی نو ترجیح دیندے ہو،
دنیا دی زندگی پسند کریں دے ہو، بل تو سرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا۔ حالانکہ اللہ دے نزدیک دنیا دی کوئی ویلیو، کوئی حیثیت نہیں دنیا۔ پانی پڑتا بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا۔ تانوں دنیا پسند ہے، دنیا دی زندگی پسند ہے، تانوں دنیا دے نفع پسند ہیں، تانوں دنیا دیاں کامیابیاں پسند ہیں، بل تؤثرون الحیات الدنیا، دنیا دی زندگی نو ترجیح دیندے ہو۔ حالانکہ اللہ فرماتا ہے والآخرۃ خیر وابقا، اللہ دے نزدیک آخرت بہتر ہے۔ درود شریف پڑھ۔ والآخرۃ خیر وابقا، اللہ دے نزدیک آخرت خیر بھی ہے، بہتر بھی ہے، تے باقی رہن والی ہے۔ دنیا خیر نہیں، دنیا ادنا چیز، بالکل ادنا، بالکل گھٹیا چیز، آخرت سب تو اعلیٰ چیز۔ والآخرۃ خیر وابقا، اور ہمیشہ رہن والی ہے۔ آخرت دا نقصان بھی ہمیشہ دا نقصان، تے آخرت دا نفع ہی ہمیشہ دا نفع۔ دنیا دے وچ بندہ ہے مال کما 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 کے جمع کیتا ہے، مال جمع کر کے تے سونی تے خوبصورت کوٹھی بنائی سی۔ کہ بنائی سی؟ کوٹھی، ساری محنت تے ساری پونجی کوٹھی تے لائی سی، مگر کی ہویا؟ کوٹھی اجے تائیں تیار ہوندی ودی ہے جو تو بلاوا آ گئے، چل بسا، نہ کوٹھی وچ رہنا نصیب ہویا تے نہ کوٹھی نو ہنڈاونا نصیب، چلا گیا۔ یہ تو ہے دنیا۔ اس وقت اللہ فرماتا ہے والآخرۃ خیر وابقا، آخرت بہتر ہے اور ہمیشہ رہن والی۔ انما الحیات الدنیا لعب ولہو، اللہ نے دنیا دی حقیقت بیان کیتی ہے قرآن وچ۔ جڑا اللہ پاک دنیا دی زندگی بناون والا ہے تے دنیا بناون والا ہے، وہ دنیا دی حقیقت پیا دسیں۔ انما الحیات الدنیا لعب ولہو، دنیا دی زندگی کھیل تماشا ہے۔ کیڑی شے بولو؟ دنیا دی زندگی کھیل تماشا ہے، لعب ولہو، کھیل تماشے نال اللہ نے دنیا دی زندگی نو کیوں مثال لیتی؟ اس واسطے جویں کھیل کھیلیا جا رہا ہوئے، میدان لگا پہ ہوئے، تماشائی جمع ہوئے، دو کھلاڑی پہ کھیل دے ہوئے، دوہاں دی کوشش ہوئے جو میں جیت جاؤں، ایک آگے آگدہ ہے میں جیت جاؤں تے اے ہرونے تے او دے مقابلے والا آگدہ ہے میں جیت جاؤں تے ہار جاوے۔ ہر ایک کوشش کریں دے اپنے آپ جتاون دی۔ تماشا لگا ہویا، دنیا تماش بین جمائن، دو کھلاڑی دو پہلوان میدان دے اندر کھیل دے پیر، مگر نتیجہ کے نکلدا ہے ایک جیت ویندا ہے تے دوجا ہار جاندا ہے۔ جیڑا جیتدا ہے اس نو لوگ موڑیاں تے چا گلنے، واہ واہ ہو جاندی ہے، تاڑیاں وجواندیاں، اس دے نعرے لگن لگ ویندے، اس دے اوتے انعام نچھاور ہون لگ ویندے، مگر کتنی دیر ہوندا ہے، کتنی دیر؟ او خوشیاں تے او شغل دے تماشے تے او واہ واہ تے او جناب کامیابیاں دے نعرے کتنی دیر
دیر چل دین بالکل لازات ایک گھڑی ہوتا ہے جلے وہ کھیل ختم ہو گیا بالکل میدان صاف ہو گیا نہ اتے کہیں تماشے دا نا نشان آندا ہے نہ وہ ہار تے جد دا کوئی نا نشان آندا ہے بالکل میدان صاف ہو گیا واہ واہ کرن والے بھی چلے گئے تے وہ ہار تے جد دیاں خوشیاں بھی ختم ہو اللہ فرماندا ہے دنیا دی مثال انجے ہارے انما الحیات الدنیا لعب ولا یہ کھیل تماشا ہے 4 دن دی زندگی ہے جوانیاں ختم مستانیاں ختم او طاقتاں ختم او رانائیاں ختم او قوتاں ختم او وڈائیاں ختم او ترے ختم او ہوہا ختم او ساریاں طاقتاں تے قوتاں ختم ہو جاندیاں بڈھڑا ضعیف ہو گیا ساریاں آکڑاں ختم ہو گئی ہن کمر بھی جھک گئی سدھا تھی کہ ٹر نہیں سکدا چھوپلا تھی کہ پیر نہیں چاہ سکدا گھسیٹ کے ودا ٹردا ہے سوٹی دی ٹیک تے اللہ فرماندا ہے یہ تا انجام ہے دنیا دی زندگی دا جس دے تے تینوں بڑا ناز ہے بڑا فخر ہے بڑا آکڑ کے ٹرنا ہے جو میرا مال ہے تے میری دولت ہے تے میرا قبیلہ ہے تے خاندان ہے اللہ فرماندا ہے انما الحیات الدنیا لعب ولہو کوئی حقیقت نہیں اس دنیا دی صرف کھیل تماشا وزینت وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد اللہ پاک نے پہلے تا مثال لیتی کھیل تماشے نال دنیا دی زندگی کھیل تماشا ہے لاحت لاحوے تے وقت کے فرمایا وزینت دنیا دے اندر کیڑی شے صرف عارضی دور دی زینت خوبصورتی ہے بندہ آدھا ہے میں آپ بھی سونا تے خوبصورت ہوں میرا چہرہ سونا ہوئے میرے وال سونے ہوئے میری آنکھاں سونی ہوئے میرے کپڑے سونے ہوئے میرا مکان سونا ہوئے میریاں کوٹھیاں سونی ہوئے میریاں سواریاں سونی ہوئے میرے بیٹے سونے ہوئے میری بیوی سونی ہوئے زینت دنیا دا حسن جمال تے زینت اور کوئی چیز نہیں وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد اللہ پاک نے انسان دی حالت بیان کیتی ہے اللہ فرماندا ہے کتنا کم ظرف بندہ کتنا کم سوچ بندہ کتنا کم عقل بندہ ہے دنیا دی 4 دل دی زندگی دی زینت دے اوتے خوش بیٹھ بڑا آنکڑا ہویا سونی کوٹھی دے ہوتے خوش ہے سونیاں کاراں ہوتے خوش ہے سونیاں جائیداداں ہوتے خوش ہے زینت و تفاخر بینکم تے سونیاں چیزاں ہوتے فخر پیا کرن آدھا میری کوٹھی فلانے کولوں زیادہ سونی ہے میری بیوی بڑی سونی ہے میری اولاد بڑی سونی ہے میری دولت زیادہ ہے و تفاخر بینکم و تکاثر فی الاموال والاولاد مال تے اولاد دی کثرت تے خوش ہے یہ تے انسان دی حالت پہلے دنیا دی حقیقت دسی انما الحیات الدنیا لعب ولہو حقیقت تا یہ ہے جو 4 دن دا ایک کھیل تماشا ہے 4 دن دی ہو ہائے 4 دن دی واہ واہ باقی ہر شے ختم ہو جاونی مگر اس 4 دن دی خوشی تے رونق تے بہار دیتے بڑا خوش ہے آدھا ہے ہر چیز میری سونی ہوئے جائیداد ہوئے مکان ہوئے کوٹھی ہوئے بنگلے ہوئے سونیاں چیزاں دے اتے خوش بیٹھا ہے اور ایک دوسرے تے فخر پیا کرندا ہے تے وقت مال دی کثرت نو لگا پیا دے مال زیادہ ہوئے حالانکہ فرمایا وَتَكَاثُرٌ فِي الْأَمْوَالِ وَالْأَوْلَادِ كَمَثَلِ غَيْثٍ اس ساری رونق تے بہار دی مثال اللہ نے بیان کیتی ہے اللہ فرماندا ہے دی مثال انہار ہے جویں بارش ہوئے نا زمین ہوتے بھرمار ہوئے بارش
موسلا دھار بارے تے بارش ہوئے بڑی تیز تے جٹ زمیندار خوش ہوئے واہ سبحان اللہ بڑی بارش ہو گئی ہون جناب کنک پھرے ساں مونگی پھرے ساں فلاں فصل کا پھر فصل کاشت کریں ہے بڑی خوشی نال تے او جڑی بارش ہوئی اس دے نال او فصل اگی تے جوان ہوئی پروان چڑھی تے لہلہاون لگ گئی تے اچانک کے ہویا بیماری آ گئی فصل کیا آ گئی کمثل غیث اعجب الکفار نباتہ اپنی اس فصل دے اتے بڑا خوش ہے ڈاڈے جو اس دفعہ فصل بڑی ہوئی ثم یہیج فتراہ مصفرا پھر او فصل سکنا شروع ہو گئی پیلی ہو گئی زرد پہ گئی حتی فتراہ مصفرا ثم یکون حطاما حتی کہ چورا چور ہو کے مٹی چ رل گئے یہ تو مثال ہے دنیا دی زندگی یہ مثال کہیں دیتی ہے اللہ نے دیتی ہے دنیا دی حیاتی دی دنیا دی رونق دی دنیا دیاں خوشیاں دی دنیا دے ساز و سامان دی اللہ نے اے مثال لیتی ہے جی میں فصل تے کھیتی ہوئے تے بڑی لہلہاون لگ ونجے تے اچانک ایسی بیماری آوے ایسی آفت آوے جو بالکل چورا چور ہو جاوے اس دا نام نشان بھی باقی نہ راوے یہ مثال ہے دنیا دی زندگی دی انسان بچہ ہوندہ ہے پھر لڑک پن آندہ ہے پھر جوانی آندی جوانی 4 دن آئی تے چلی ہمیشہ جوانی راندی ہمیشہ بچپن راندا ہے جدن بچپن نہیں ہمیشہ راندا وقت بچپن تو اگلی زندگی لڑک پن ہوندی ہے جوانی تو تھوڑا پہلے دی لڑک پن ہو گیا پھر جوانی آ گئی پھر ادھیڑ عمر تے پھر چلا گیا بڑھاپے دی اللہ اللہ تھوڑے یہ جے بیان ہی سنے کرو تساں خوش تو نہیں تھی دے جے بیانہ تے مجھے تھی ویندے بھئی ہائے یہ دنیا لی زندگی تا واقعتاً یہ تا ختم ہو لیکن انسان کو سوچنا چاہیے جیڑی حقیقت ہے اس کو تسلیم کرنا چاہیے بھی ہاں آج تک اینو موت دا لفظ آکھو نا بھئی تیرے ہوتے موت تا آونی ہے یار آخر تین بھی مرنا ہے اس نو کاوڑ لگ ویندی جو میں نو ان کیوں آکھا جو تیرے ہوتے موت آونی ہے تین مرنا ہے ادھا مطلب ہے موت نو پسند ہی نہیں کریندا یہ مرنا بھی نہیں چاہندا حالانکہ بھاویں مرنا چاہوے تے بھاویں نہ چاہوے مار جاونا ہے جتنا بھی نسے ودا موت کو لوں جتنے بھی کشتے ودا کھاوے تے جتنی بھی نسخے ودا استعمال کرے جتنی بھی پھکیاں ودا کرے مگر بڑھاپا بھی آخر آمنا ضرور ہے تے موت بھی آخر آمنی ضرور ہے اس واسطے موت کو ڈریا نہ کر موت نو ناپسند نہ کیتا کر موت دے بارے سوچیا کر موت دے بارے فکر کیتی کر جدن تیرے دل وچ موت دی فکر آوے سی وقت موت دے بارے کوشش آوے سی جو موت دی تیاری کراں وجدن موت دا لفظ آسی نا تو پریشان نہ ہو سے تیرے تے گھبراہٹ نہ آسی بلکہ تیرے واسطے دل دے اندر خوشی آسی جو انشاءاللہ میں تیاری پوری کیتی ہے موت آسی تا انشاءاللہ اللہ دی ملاقات ہو بس نالائق طالب علم امتحان دا نا سن کے گھبرا جاندہ ہے پریشان ہو جاندہ ہے جو میں تو فیل ہو گئے ساں امتحان ہویا پرچہ میرے کلو پورا نہیں ہونا پاس نہیں ہونا فیل ہو جا ساں جس نے محنت نہیں کی تھی تیاری نہیں کی تھی کوشش نہیں کی تھی جس طالب علم نے وہ امتحان دے لفظ کلو گھبراندہ ہے تو جس نے پوری تیاری کی تھی رات دن محنت کی تھی وہ امتحان دا نا سن کے خوش ہو جو امتحان ہو سی تے پاس ہو سا تو میں نے ڈگری مل سی سند مل سی انعام مل سی لائق طالب علم امتحان دا نا سن کے خوش ہوندہ ہے نالائق بیچارہ پریشان ہوندہ ہے یہ ہار جس نے موت دی تیاری نہیں کی تھی وہ موت تو گھبراندہ ہے پریشان ہوندہ ہے جس نے اللہ دے فضل نال تے اللہ دی توفیق نال موت دی تیاری کیتی ہوئی ہے جس دے رات دن دے لمحات اللہ دی یاد پہ گزر دیں وہ موت تو نہیں گھبراندہ ہے بڑی تسلی ہے ہاں اتنا ہے
دعا ضرور کردا ہے اللہ موت دے تو ایمان دی موت نے، اسلام تے ایمان تے موت نے۔ بہرحال اللہ نے فرمایا حل ننبئکم بالاخسرین اعمالا، اور جڑے دو لفظ میں استعمال کیتے ہیں وہ لفظ اللہ نے قرآن میں سے قل حل ننبئکم بالاخسرین اعمالا، اے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں فرماؤ امت دے لوگانو، انہاں لوگاں دے انسانانو اعلان کر کے بیان کر کے واضح فرما دیو حل ننبئکم بالاخسرین اعمالا، آؤ لوگو میں تانوں دساں سب تو زیادہ گھاٹے والے عمل کرنے والا کون ہے، گھاٹے والی زندگی گزارن والا کون ہے، گھاٹے دے کم کرن والا کون ہے، گھاٹے والے عمل، گھاٹے والی محنت، گھاٹے والے تے نقصان والی زندگی کون بندہ گزار رہا ہے، اے کون پیا دسیندا ہے؟ سارے بولو اللہ پیا دسیندا ہے۔ آؤ میرے بندیو میں تانوں دساں گھاٹے والا کون تے نفع تے فائدے والا کون، کیوں جو تساں گھاٹے کولوں تا بچدے ہو نفع نو حاصل کرن دی کوشش کریندے ہو، میں تانوں دساں جو گھاٹے والے کام کیڑے نے۔ حل ننبئکم بالاخسرین اعمالا الذین ضل سعیہم فی الحیات الدنیا، او بندہ گھاٹے والا ہے جڑے بندے دی ساری کمائی، ساری دی ساری محنت، ساری دی ساری کوشش دنیا تے رہ ونجنی، اگے سے کچھ بھی نہیں۔ الذین ضل سعیہم فی الحیات الدنیا، جڑا کوشش تا کرندا پے، محنت تا اس نے کیتی ہے، کوشش تا اس نے کیتی ہے، بڑیاں مشقتاں بھی برداشت کیتیاں، مگر ساری دی ساری محنت تے کوشش ہوندی دنیا تے رہ گئی، نال آخرت دے اندر کوئی چیز دے نال نہیں گئی۔ کوٹھیاں اتھائیں، جائیداد اتھائیں، بینک بیلنس کنال شے ویندی ہے کوئی شے۔ آدھے نا سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی، اجڑ گئے وہ باغ جن کے لاکھوں مالی تھے، سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی تھے۔ او سکندر دنیا دا مالدار ترین انسان جلے دنیا تو جاون لگا، لوگاں نے اس دے ہاتھ خالی کر کے سدھے کر کے رکھے، جو ویکھن والا ویکھ لے جو سکندر نال کوئی چیز نہیں۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے ترائے چیزاں بندے دے کم آندیاں۔ کتنیاں چیزاں؟ میاں علی میں 2 تقریراں کر رہا ہاں، یہ حال نہیں جڑا اس سپیکر دا حال تھی، من تو لگتا ہے اسے دی وجہ ہے ساری گلے دیتے بڑا اثر ہو رہا ہے۔ ہاں جی، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترائے چیزاں بندے دے کام آندیاں۔ کتنیاں؟ ترائے چیزاں۔ پہلی چیز مال، دوجی چیز آل اولاد تے تریجی چیز اعمال۔ ترائے چیزاں بندے دے کم آندیاں، مگر کیڑے کیڑے موقع تے کم آندیاں۔ اللہ دے پاک نبی نے فرمایا مال دنیا تے کم آندا ہے، جتنے تائیں جیندہ ودا ہے مال کم آندا ہے، جناب مال کو نفع اٹھا سکتا ہے، مگر جلے موت آئی مال سارا اتھے رہ گیا، کوئی شے نال نہیں۔ مال نال کے ونجنا ہے، جلے موت آئی اس دا نام ہی بدل گیا، او خان نہ رہ گیا، چودھری صاحب نہ رہ گیا، حاجی صاحب نہ رہ گیا، نام میت بن گیا تے جنازہ بن گیا، نہ تبدیل ہوئے نا۔ اتھے بھویں جو بھی لوگ سڈیندے آنے سے علامہ صاحب یا پیر صاحب
چودھری صاحب جلے موت آئی نہ بن گیا میت نو چاہو، میت نو رکھو، جنازہ اٹھاؤ، جنازے نو قبرستان پہنچاؤ، ان کو نہیں آدھا جو چودھری صاحب نو لے جاؤ جی جنازہ لے جاؤ۔ نہ جلے بدل گیا محمد جائیدادائیں دینا کیڑیاں رہ جاونیاں، ملکیتاں بھی ختم ہو گئیاں، او ملکیتاں اپنی جگہ تے رہ گئیں، او بیوی جس نے ساری زندگی ساتھ نبھایا ہے، او رفیقہ آیا جس نے ساری زندگی ساتھ نبھایا ہے، سکھاں دے اندر بھی نال رہی ہے، دکھاں دے اندر بھی نال رہی ہے، خوشیاں دے اندر بھی نال رہی ہے، غماں دے اندر بھی نال رہی ہے، بیماریاں دے اندر بھی نال، جلے موت آئی بیوی والا رشتہ بھی ختم ہو گیا، نہ اے ہوندا خاون رہا تے نہ ہوئے دی بیوی رہ گئی، رشتہ ختم ہو گیا ازدواج دا۔ ان دے بعد اللہ کریم فرماندا ہے جلے بندے تے موت آندی ہے اس لے جناب ساریاں ملکیتاں ختم ہو گئیاں، غیر مالک ہو گیا، کہ شہدہ مالک نہیں۔ نبی پاک نے فرمایا مال دنیا دی زندگی دے اندر کم آیا تے اولاد او قبر تائیں کم آئی، جو اولاد نے موت دے بعد غسل دیتا، کفن دیتا، چارپائی تے اٹھا کے موڑیاں تے چاہ کے تے قبرستان چلائے گئے تے وط ہتھاں نال چاہ کے قبر دے اندر اتار دیتا تے قبر چ اتار کے ہتھاں نال مٹی بھی اتے آپ پائی، مٹی پائی۔ اولاد نے کیا کیتا؟ اولاد قبر تئی چلی، اس نو کفن دے کے دفن کر کے پچھا واپس آ گئی۔ کوئی جتنا بھی پیارا محبوب بیٹا ہوئے رات نو قبر دے اتے نہیں گزریندا، اپنے پیارے محبوب باپ نو چھوڑ کے قبر دے اندر دفن کر کے واپس آ جاندا ہے۔ دنیا کھاون پیون دے اندر مشغول ہو جاندی ہے، لوگ اپنے کماں دے اندر مشغول ہو جاندے ہیں، کھانے پکاون دے اندر لگ جاندے ہیں، میت بھول گئے، اولاد قبر تک گئی۔ تے تیجی چیز اعمال، تیجی چیز کہڑی ہے؟ اعمال، او دنیا دے اندر بھی نال تے قبر دے اندر بھی نال تے حشر دے اندر بھی نال، جڑیاں نمازاں قبر دے اندر نال ہونیاں، اے تیریاں مونس بن جاونیاں، تیریاں ہمدرد بن جاونیاں، نماز بھی تیری شفیع بن جاونی ہے، قرآن دیاں تلاوتاں تیریاں سفارشیں کرن والیاں ہو جاونیاں، تیرے نیک عمل عالم برزخ دے اندر قبر دے اندر جتھے صاحب ہونے بندے دا اے نیک اعمال تیرے نال نال چل دے رس۔ اس وقت اللہ نے فرمایا قل حل ننبئکم بالاخسرین اعمالا الذین ضل سعیہم فی الحیاۃ الدنیا، سب تو بڑا نقصان تے گھاٹے والا وہ بندہ ہے جس نے کمائیاں تا بڑیاں کیتیاں، محنتاں تا بڑیاں کیتیاں، مزدوریاں بھی بڑیاں کیتیاں، رات دن بڑیاں محنتاں تے مشقتاں اٹھائیاں، مگر مرن دے بعد سب کچھ دنیا تے رہ گیا، نال دے کوئی نئی چیز گئی۔ الذی ضل سعیہم فی الحیاۃ الدنیا وہم یحسبون انہم یحسنون صنعا، اور یہ ڈبل افسوس دی گل اے جو یہ خیال اے کیتی ودا ہے جو میں بہت چنگے کام ودا کرینا، کوٹھیاں بنیندہ پیاں، بڑے چنگے کام ودا کرینا، جائیداداں خرید تے خرید، زمین اے پڑوس والی زمین وکدی پئی ہے اے بھی میں لے لیواں، فلانا زمین پیا بھی چیندا ہے او بھی میں گھن زمیناں گھن کے تے گمان اے کریندا ہے میرے جیا سیاںا کوئی نہیں، میرے جیا دانشور کوئی نہیں، میرے جیا سیاںا تے سمجھدار کوئی نہیں، جائیداداں پتراں واسطے بڑائی کھلوتا ہے، کوٹھیاں بڑائی کھلوتا ہے، او کملا، او جاہل، او پرلے درجے دا احمق اپنی آخرت وجائی کھلوتا ہے تے پتراں دی دنیا بڑائی کھلوتا ہے تے پتر او ہن جنہ تیری قبر تے فائدہ بھی نہیں ونجا کھڑا۔
یہ پکی گل ہی مت تیرا مغالطہ ہوئے، تینو غلط فہمی پئی ودی ہوئے، تو دھوکھے وچ مبتلا ہوئے جو میرے پتر اگلی زندگی کم آسن، کوئی کم نہیں آندا، یہ دنیا دی زندگی اس دے وچ اپنی آخرت سوار گئے۔ اللہ ثم قال قليلك أخبار الغيب